رب دی سونہہ، جے توں ہن میری ماں نوں ہتھ لایا تاں میں تیرا ہتھ وی وڈھ دیاں گا تے سر وی لاہ دیاں گا۔ میری ماں کولوں اپنی گستاخی دی معافی منگ اوئے۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان دی فلماں دا اک سلسلہ چل رہیا اے تے یوسف خان دی اک بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے بدمعاش پتر۔ اس فلم دا پہلے وی میں تعارف پیش کر چکیا ہاں، لیکن اوہ بڑا مختصر تعارف سی۔ ہن مکمل تعارف لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم دے اداکار ہن یوسف خان، پر حالات تے زمانے نے۔ ممتاز، شراب پی کے جوا کھیڈن دی بد عادت ہے۔ عالیہ، خالہ جی کتھے گئے نیں؟ خانم، بلو کتھے وے؟ اوہ کدھرے باہر گئے نیں۔ سیما بیگم، نال لے کے تایا برکت تے مینوں بڑی خوشی ہوئے گی۔ اورنگزیب، شکرگزار ہاں کہ توں میری بھین دی عزت بچائی۔ اقبال حسن، ماں شیخاں دے گھر کپڑے دین گئی ہے، ہنے آ جائے گی۔ ادیب، شیخ اقبال، خلیفہ نذیر، خالد عباس ڈار، جگی ملک، کوئی نہیں چاچا۔ الیاس کشمیری تے نبیلہ۔ اس فلم دے اندر الیاس کشمیری نے چیمہ پہلوان دا کردار ادا کیتا ہے۔ اوہدی بیوی سلمیٰ، جس دا کردار اداکار نبیلہ نے ادا کیتا ہے، اور انہاں دا پتر ہوندا ہے بلو۔ چیمہ پہلوان جیہڑا ہوندا اپنے علاقے دا بدمعاش ہوندا ہے اور پورے علاقے چ اوہدی دہشت ہوندی ہے۔ اس دے مقابلے جیہڑی اوہدی بیوی سلمیٰ ہوندی ہے، نبیلہ، اوہ بہت شریف اور نیک عورت ہوندی ہے اور اپنے پتر بلو نوں پڑھا لکھا کے اک وڈا شخص بنانا چاہنی ہے۔ چیمہ پہلوان ہوندا ہے، جیہڑا چیمہ پہلوان ہوندا ہے، اوہ اپنے پتر نوں چار پنج جماعتاں توں بعد اک بہت وڈا بدمعاش بنانا چاہندا ہے، جس دی مخالفت جیہڑا نا سلمیٰ کردی ہے۔ اور شیخ اقبال نے اس فلم دے اندر بدرو سکیم دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس علاقے دا بدمعاش ہوندا ہے اور اپنے دوست جیلا جیہڑا ادیب ہوندا ہے، اوہدے نال مل کے اک سکیم بناندا ہے اور سوچدا ہے کہ اوہ کس طرح چیمے پہلوان نوں اپنے راہ چوں ہٹا سکدا ہے۔ اک سکیم بناندا ہے، چیمے پہلوان دے گھر اتے پولیس دا چھاپا مرواندا ہے۔ پولیس گھر دی تلاشی لیندی ہے، لیکن گھر وچوں کوئی مال برآمد نہیں ہوندا۔ اور بدرو سکیم نوں پتہ ہوندا ہے کہ جدوں بدمعاش دے ڈیرے تے چھاپے پیندے رہندے نیں، لیکن جدوں اوہدے گھر تے چھاپا پیندا ہے، اوہ انتقام بن جاندا ہے اور اس انتقام دے دوران اوہ کسے نہ کسے نوں قتل کردا ہے اور اوہنوں راستے چوں ہٹان دا سب توں بہترین طریقہ ہے۔ تہانوں چاراں نوں اج میں کتے دی موت ماراں گا، پر ایتھے نہیں اوئے۔ جس گھر دی تسی عزت چکی سی، اس گھر دیاں دہلیزاں دے اندر جا کے ماراں گا۔ بدرو سکیم دی سکیم وی کامیاب ہو جاندی ہے اور چیمے پہلوان نوں جدوں پتہ چلدا ہے کہ پولیس نے اوہدے گھر تے چھاپا ماریا، اوہدی بیوی نوں ذلیل کیتا ہے، اوہنوں سخت غصہ آندا ہے اور اوہنوں ایہی ساری سکیم دا پتہ چل جاندا ہے کہ اس سکیم دے پچھے جیلے دا ہتھ ہے۔ اوہ جاندا ہے اور جا کے جیلے نوں قتل کر دیندا ہے۔ پولیس چیمے نوں گرفتار کر لیندی ہے۔ عدالت وچ کیس چلدا ہے اور عدالت وچ کیس چلن توں بعد عدالت اوہنوں، جدوں مجرم اعتراف کر لیندا ہے تے اوہنوں سزائے موت دے دیندی ہے۔ اور جدوں اوہنوں سزائے موت ملدی ہے تے جیہڑی سلمیٰ ہوندی ہے، محلے چ آندی ہے، محلے دیاں عورتاں اوہنوں ذلیل کردیاں ہن، دھکے ماردیاں ہن اور اوہنوں کہندیاں ہن کہ تیرا خاوند وی بدمعاش سی اور تیرا پتر وی اگے بدمعاش بنے گا۔ اوہنوں سارا محلہ مل کے ذلیل کردا ہے۔ جدوں چیمے نوں سزائے موت ہو جاندی ہے تے جیہڑی سلمیٰ ہوندی ہے، اوہ صدمے چ پاگل ہو جاندی اور پاگل ہون توں بعد سلمیٰ نوں پاگل خانے داخل کروا دتا جاندا ہے۔ بدرو ایہہ کردا ہے کہ بلو دے گھر تے قبضہ کر لیندا ہے۔ بلو جدوں واپس آندا ہے تے بدرو اوہنوں دھکے دے کے باہر کڈھدا ہے۔ محلے والے وی بلو نوں ذلیل کردے نیں اور بلو آخر ایہہ فیصلہ کردا ہے کہ جس طرح اوہدا پیو بدمعاش سی، اوہ وی بدمعاش بنے گا۔ اوہ بچے جوا کھیڈ رہے ہون، جاندا ہے اور جا کے انہاں دے کولوں رقم کھوہ لیندا ہے اور جدوں انہاں کولوں رقم کھوہندا ہے اور لڑائی ہوندی ہے اور اس لڑائی دے دوران اوہ بچے نوں قتل کر دیندا ہے اور اوہ بچہ جیہڑا ہوندا ہے بدرو سکیم دا پتر ہوندا ہے۔ بدرو سکیم نوں جدوں ایہہ پتہ چلدا ہے، اوہنوں بڑا دکھ ہوندا ہے۔ بلو گرفتار ہو جاندا ہے اور جیل چلا جاندا ہے اور اوہدے جیہڑے بچپن دے دوست ہوندے نیں اختر تے بالا، بالے دا کردار اقبال حسن نے تے اختر دا کردار اورنگزیب نے ادا کیتا ہے۔ اور اس فلم دے اندر عالیہ جیہڑی ہوندی ہے، اوہدا پیئر اقبال حسن دے نال بنایا گیا ہے، اور جیہڑی ممتاز ہوندی ہے، اوہدا پیئر اورنگزیب دے نال بنایا گیا ہے۔ اورنگزیب دی اک بھین ہوندی ہے رضیہ، جس دا کردار اداکار خانم نے ادا کیتا ہے۔ عالیہ اور ممتاز دا اس فلم دے اندر کوئی خاص کم نہیں ہے۔ اسی طرح اقبال حسن اور اورنگزیب دا وی کوئی خاص کم نہیں ہے۔ ایہہ جیہڑی ساری فلم ہے، اوہ بلو بدمعاش، نبیلہ تے بدرو سکیم دے گرد گھمدی ہے۔ اس فلم دے اندر نبیلہ نے بڑی اچھی کارکردگی دا مظاہرہ کیتا ہے، بڑا ہی اچھا کم کیتا ہے اور پاگل دے روپ وچ اوہنے بڑی اچھی ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ اور جدوں بلو بدمعاش جوان ہوندا ہے، جوان ہو کے جیل توں رہا ہو جاندا ہے تے رہا ہون توں بعد اوہ سب توں پہلے اپنے مکان دا قبضہ حاصل کردا ہے اور بدرو نوں مار مار کے مکان وچوں دھکے دے کے کڈھدا ہے۔ اور اس توں بعد اوہ جاندا ہے پاگل خانے، جا کے ڈاکٹر نال مشورہ کردا ہے۔ ڈاکٹر دے مشورے تے اوہ اپنی ماں نوں گھر لے کے آ جاندا ہے، کیونکہ اوہدی ماں جیہڑی ہوندی، اوہ پوری پاگل نہیں ہوندی، بلکہ اک صدمے دا اثر ہوندا ہے، جس دی وجہ توں اوہ نیم پاگل اور نفسیاتی مریض ہوندی ہے۔ اوہ اپنے ماں نوں گھر لے کے آ جاندا ہے اور پورے علاقے چ بلو دی دہشت ہوندی ہے۔ اور ادھر جیہڑا بدرو سکیم ہوندا ہے، جدوں اوہنوں پتہ چلدا ہے کہ اوہ ہن بلو دے مقابلے چ کچھ نہیں، تو اک علاقے دا بدمعاش ہوندا ہے شیدا، شیدے دا کردار اداکار جگی ملک نے ادا کیتا ہے، اوہدی خدمت حاصل کردا ہے۔ اوہنوں رقم دیندا ہے کہ اوہ بلو نوں قتل کرے گا۔ شیدا ہر دفعہ حملہ کردا ہے، لیکن اس حملے دے دوران اوہ مار کھان توں علاوہ کچھ نہیں کر سکدا۔ جیہڑا بلو بدمعاش ہوندا ہے، اس دے اندر جیہڑا نا دنیا بھر دیاں برائیاں ہوندیاں نیں۔ اوہ ہیرا منڈی وی جاندا ہے، اوہ شراب وی پیندا ہے۔ خالد عباس ڈار اور خلیفہ نذیر نے بڑی اچھی کامیڈی دا مظاہرہ کیتا اور کامیڈی the portion تہانوں پتہ ہے ہر فلم وچ لازمی ہوندا ہے۔ خالد عباس ڈار نے پنڈی دی پوٹھوہاری زبان بولن دی بڑی اچھی کوشش کیتی ہے اور کافی حد تک اوہدے وچ کامیاب وی ہویا ہے۔ ایہناں دوناں دی کامیڈی بڑی اچھی ہے۔ خیر، شیدا بدمعاش جیہڑا ہوندا ہے، کافی دفعہ اوہ بلو تے حملہ کردا ہے، لیکن ہر دفعہ ناکام ہو جاندا ہے۔ اور جیہڑا اختر تے بالا ہوندے نیں، اوہ ایہہ سوچدے نیں، یار، کس طرح بلو کولوں بدمعاشی چھڑائی جائے۔ اور اوہ کافی سکیماں لڑاندے نیں۔ آخر اختر ایہہ فیصلہ کردا ہے کہ اوہ اپنی بھین جیہڑی رضیہ، اوہدی شادی بلو دے نال کر دے گا تاکہ بلو جیہڑا ہوئے بدمعاشی چھوڑ دیوے۔ بالا جاندا ہے اور بالے جا کے اور بلو نوں اس گل تے راضی کردا ہے کہ اوہ شادی کرے گا، اور شادی تے بلو جیہڑا ہوندا ہے اوہ آمادہ ہو جاندا ہے اور راضی ہو جاندا ہے۔ اقبال حسن تے عالیہ دی منگنی کر دتی جاندی ہے، اختر تے ممتاز دی منگنی کر دتی جاندی ہے۔ طاہر برکت نے اس فلم دے اندر ممتاز دے والد دا اور سیما نے اس فلم دے اندر بالے دی ماں دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ بچپن وچ کپڑے سی سی کے بالے نوں جوان کردی ہے۔ اختر رضیہ دے نال بلو دی شادی کرا دیندا ہے اور جیہڑی رضیہ ہوندی ہے خانم اور وفا شہار بی بی the طرح اوہدی ماں دی، اوہدی خدمت کردی ہے اور کافی کوشش کردی ہے کہ بلو سارے برے کم چھڈ دے۔ اور ادھر جیہڑا بدرو ہوندا ہے، اوہ پرانی سکیم چلدا ہے۔ اوہ جیہڑے اس نے چھیمے دے نال جیہڑا سلوک کیتا ہوندا ہے، ایسے طرح اوہ بلو دے گھر دے چھاپا مرواندا ہے اور گھر دے اندروں پولیس تلاش توں بعد اسلحہ برآمد کردی ہے اور پولیس رضیہ نوں گرفتار کر کے لے جاندی ہے۔ اور اختر اور جدوں بالے نوں اس چیز دا پتہ چلدا ہے، انہاں نوں سخت غصہ آندا ہے اور اوہ جاندے نیں اور جیل دے اندر اپنی بھین دے نال ملاقات کردے نیں۔ اختر سخت شرمندہ ہوندا ہے کیونکہ سمجھدا ہے کہ جیہڑا ساری غلطی اوہدی ہے۔ بلو جیہڑا ہوندا ہے، بلو ہیرا منڈی ہوندا ہے اور ماں جیہڑا نا ہیرا منڈی جاندی ہے اور اوہ جا کے اوہدی غیرت جگاندی ہے۔ بلو جدوں ماں نوں ہیرا منڈی دیکھدا ہے، اوہنوں سخت غصہ آندا ہے، لیکن ماں اوہنوں بے عزت کردی ہے اور اوہنوں ساری حقیقت دسدی ہے کہ کس طرح پولیس نے اوہدے گھر تے چھاپا ماریا ہے۔ ایہہ سن کے بلو نوں بہت غصہ آندا ہے اور اوہنوں پتہ چل جاندا ہے کہ اس ساری سکیم دے پچھے کس کس دا ہتھ ہے۔ اوہ جاندا ہے اور جا کے شیدے نوں قتل کر دیندا ہے، اوہدے ساتھیاں نوں قتل کر دیندا ہے اور خود وی ماریا جاندا ہے۔ اس موقع تے شیخ اقبال تے نبیلہ نے بڑی ہی زبردست ایکٹنگ the مظاہرہ کیتا ہے۔ اور بلو دی لاش اتے شیخ اقبال جیہڑا ہونا بدرو سکیم، اوہ قہقہے لگاندا ہے اور کہندا ہے کہ اج میں اپنے پتر دے قتل دا بدلہ لے لتا ہے۔ نبیلہ آ جاندی ہے، بڑی اچھی ڈائیلاگ ڈیلیوری اتھے ہوندی ہے، بڑے اچھے ڈائیلاگ بولے جاندے نیں اور اوہ شیخ اقبال بدرو سکیم نوں مار دیندی ہے۔ بڑی زبردست فلم ہے اور ایہہ فلم یوٹیوب تے اگر تسی ویکھنی ہے، تہانوں سرچ کرنا پئے گا، تہانوں ڈھونڈنا پئے گا، اوہ تہانوں ڈھونڈن توں بعد ایہہ فلم تے مل جائے گی۔ ڈھونڈن توں بعد تہانوں ایہہ فلم تے مل جائے گی، لیکن تہانوں کوشش کرنی پئے گی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے پیارا جیہا کمنٹس کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔